نحمد و نصلی علی رسول الکریم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم من کان یرجو لقاء اللہ فإن اجل اللہ لآت صدق اللہ مولانا العظیم و صدق رسولہ النبی الکریم لا الہ الا اللہ محمد رسول اللہ قرۃ عین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لبیک اللہم لبیک لبیک یا غوث اعظم لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک اللہم لبیک ازل تو لے کے اب تک اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تو بے شمار درود و سلام تو بعد قابل صدر معزز سامعین اج دے درس تصوف دے اندر اس گل دا ذکر کراں گے کہ جڑے لوگ اللہ رب العزت دے دیدار دی تمنا آرزو رکھدے آ تے انہاں نوں اللہ سونے دا دیدار ضرور ہوندا جڑا سچی طرف رکھدے آ قرآن حکیم دی سورہ عنکبوت دی پنجویں آیت پاک جڑی میں تلاوت کرنا تو سنن دا شرف حاصل ہے اس آیت پاک سنے رب نے ارشاد فرمایا کہ جنوں بھی اللہ سنے اللہ جل شانہ دے دیدار دی امید آرزو تمنا ہے تے بے شک اللہ دا وعدہ ضرور آنے والا ہے یعنی اس پاک آیا پاک دسیا کہ جڑے لوگ اللہ رب العزت دے دیدار کرن دی سچی تمنا آرزو رکھدے آ تے اللہ دا قرآن چ وعدہ کہ میں اپنا دیدار ضرور کراواں گا جڑا میری راہ چ ریاضت و مجاہدہ کردے میری بارگاہ تک حاضر دا شرف چاہندے نے میرا دیدار کرنا چاہندے اسے دنیا دے وچ دل دے آئینے چ دل دیاں اکھاں نہ میرے عطا کردہ نور نہ تے رب سونا فرماؤں کہ میں انہوں ضرور یہ نعمت عطا فرماواں گا اسے دنیا تو قرآن سوچ رب نے دسیا کہ دنیا دے وچ میرے دیدار تو انے آخرت وچ بھی انے ہون گے اور یہ نعمت عظمیٰ حاصل ہونے دا طریقہ بھی سوچ رب نے قرآن چ دسیا پیر و پیشوا دے رہی اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی معرفت عمل قرآن و سنت اور ریاضت و مجاہدات پیر و پیشوا کولوں توحیدی رحمانی محمدی کنیکشن حاصل کرنا پیر و پیشوا زیر نگرانی مسلم ریاضت و مجاہدات مراقبات اسباق قرب و ولایت کرنے والے ہی حاصل ہونے ہیں کیونکہ جب تک انسان کی رجھ قوت پرواز پیدا نہیں ہوتی جسم ضرور الگ ہو گئے باطن سے پرواز کردیا ہوا اللہ کی بارگاہ تک نہیں پہنچتی پھر پیشوا کی مدد نہ اللہ کے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم کی مدد نہ اللہ پاک کے فضل و توفیق نہ کدے بھی انسان جن کو مولا کی نعمت حاصل نہیں کر سکتا تو سونے رب نے اس آیت دسیا کہ جڑے واقعی سچے دلوں میرا دیدار چاہتے ہیں تو میں انہوں نے اپنا دیدار ضرور کراواں گا اللہ سونے کی بارگاہ دے دی گہرائیاں دعا کہ اللہ سونے ہستا بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کم علم عاجز مسکین بے سہارا انسان ہے سارے پیر و پیشوا دے تیرے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے اور سوائے تیری سونی پاک ذات دے ساڑا کوئی سارا نہیں سارا دنیا قبر اور آخر سارا عطا فرمائے اپنے دائمی دیدار دی نعمت عظمیٰ دولت کبرا عطا فرمائے ساڑیاں خطا گناہ غلطیاں لکشاں معاف فرمائے اللہ بس باقی سب حوث وما علینا الا البلاغ المبین